السلام علیکم، میں محمد ندیم سر پہ یوٹیوب چینل شغل میلا 652 بھائی جان. اج اساں ہدے ہیڈ ماسٹر علی دے او تڈاندا دا میلہ اے، زبردست میلہ اے. اگر تو کو ویڈیو پسند آوے سارے ویڈیو کو لائک شیئر لازمی کرے سو، سبسکرائب ضرور کرے سو. امید کرنے ہیں کہ ساری ویڈیو تو کو پسند آئی ہوسی. اگر ویڈیو پسند آئی ہے تو دوستاں نال شیئر لازمی کرے سو. شاباش.
شاباش امید کرنے کہ ساری ویڈیو تو پسند آئی ہو سی جی پسند آئے دے لائک کمنٹ لازمی کرنے